16واں روزہ رمضان المبارک دے اس اشرے اندر کئی واقعات نے جنہاں دا بیان کرنا ایک جمعے دی مختصر حاضری دے اندر ناممکن ہے، مشکل ہے کہ کل 15 رمضان دا دن گزریا۔ 15 رمضان حضور علیہ السلام دے نواسے سیدنا امام حسن رضی اللہ تعالی عنہ انہاں دی ولادت دا دن ہے، اور آن والا 17 رمضان دا دن سیدہ طیبہ طاہرہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انہاں دی وفات دا دن ہے۔ اسی طرح 17 رمضان حضور دی بیٹی سیدہ رقیہ دا انتقال دا دن ہے۔ 17 رمضان جنگ بدر دا دن ہے۔ اس طرح 21 رمضان حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن ہے۔ کئی سارے واقعات نے سشرے دے اندر۔ آج دی اس مختصر گفتگو دے اندر میں کچھ تذکرہ حضرت امام حسن دا کرانگا، کیونکہ نبی دے نواسیاں وچوں اے نواسا مظلوم نواسا ہے کہ نبی علیہ السلام دا جیویں امام حسین نواسا ہے اوویں امام حسن میرے نبی دا نواسا ہے۔ جتنی فضیلت دیاں روایات امام حسین واسطے میرے نبی نے بیان کیتی ہیں اتنی ہی حضرت امام حسن واسطے بیان کیتی ہیں۔ جتنی فضیلت اور مقام امام حسین دا میرے نبی بیان کیتے اتنا امام حسن دا بیان کیتا، لیکن اتنا مظلوم نواسا ہے کہ سانو امام حسین رضی اللہ تعالی عنہ دی ولادت دا دن بھی یاد ہے، شہادت دا دن بھی یاد ہے، لیکن امام حسین نبی دا مظلوم نواسا ہے کہ اے دی وفات دا دن بھی سانو پتہ کوئی نہیں، اے دی ولادت دا دن دا بھی سانو پتہ کوئی نہیں۔ اس واسطے میرے بھائیو دوستو بزرگو، امام حسین و عظمت بعد اچ ملیے، امام حسن و عظمت پہلے ملیے۔ امام حسین رضی اللہ تعالی عنہ دے منہ دے اندر پیغمبر دا لعاب سال بعد وچ گیا ہے، امام حسن دے منہ اندر سال پہلے گیا ہے۔ میرے نبی نے امام حسین دے کان وچ اذان سال بعد وچ دتی ہے، امام حسن دے کان وچ اذان سال پہلے دتی ہے۔ امام حسین رضی اللہ تعالی عنہ اگر سیدہ فاطمہ دے بیٹے نے تو امام حسن بھی سیدہ دے بیٹے نے۔ امام حسن علی دے لختے جگر نے تو امام حسین حضرت علی دے لختے جگر نے۔ نواسے بھی ایکو نانے دے نے، نانا بھی ایک کے، ماں باپ بھی ایک کے، پھر تفریق کیوں ہے؟ پھر انہاں دے درمیان فرق کیوں ہے؟ ایک دا تذکرہ کیتا جائے دوسرے دا تذکرہ نہ کیتا جائے، اے زیادتی ہے۔ امام حسین رضی اللہ تعالی عنہ خود کہندے نے، بیان کردے نے، فرمایا حسن دا مقام میرے تو زیادہ ہے، اس حضرت امام حسن صرف میرا بڑا بھائی نہیں میرا امام بھی ہے۔ حضرت امام حسین نے امام حسن دے پیچھے نمازاں بھی پڑھی ہیں۔ میرے بھائیو دوستو بزرگو، حضرت امام حسن دا تذکرہ دوسری جانب اس تو نہیں ہوندا کہ امام حسن نے صلح کی تھی سیدنا امیر معاویہ نال، لیکن اہل سنت والجماعت دے اندر ایک کمی کیوں کیتی جاندی ہے کہ امام حسن دا تذکرہ اے بھی نہیں بیان کر دے۔ میرے بھائیو دوستو بزرگو، امام حسن پیدا ہوئے، اللہ دے نبی نو خوشخبری سنائی گئی، میرے نبی آئے، حضور نے اج کر کے امام حسن نو پکڑیا، اپنا لعاب اپنی زبان مبارک امام حسن دے منہ دے اندر رکھ دیتی۔ حضور علیہ السلام نے گٹی دے طور تے اپنا لعاب حضرت حسن دے منہ دے اندر رکھ دیتا۔ میرے بھائیو دوستو، پیغمبر نے اذان خود اپنے ہتھاں دے اندر لے کے امام حسن دے کناں دے اندر اذان دیتی۔ پھر میرا نبی پوچھ دے، فرمایا علی اے دا نام بھی کوئی سوچئے؟ فرمایا یا رسول اللہ میں نام حرب سوچئے۔ میرے نبی نے فرمایا نہیں اے دا نام حرب نہیں، حرب دا مانے جنگجو آدمی،
فرمایا میرا اے بیٹا سید سردار ہے، فرمایا میرے بیٹے دا نام حرب نہیں بلکہ اے دا نام میں حسن رکھاں گا۔ فرمایا میرا بیٹا حسن مسلمانہ دے دو عظیم گروہاں دے اندر صلح کروائے گا۔ میرے پیغمبر نے خوشخبری دیتی ہے۔ پھر میرے بھائیو دوستو، حضور علیہ السلام نے جنتی دی صرف بشارت نہیں بلکہ جنت دی سرداری دی حضرت امام حسن نو بشارت دیتی ہے۔ حضرت امام حسن کون نے؟ جنہ دے سر دے والاں تو لے کے ناف تک اے ہو بہو پیغمبر دے مشابہ سی، انہ دا چہرہ پیغمبر دے مشابہ، انہ دی بولنی پیغمبر دے مشابہ، انہ دے گفتگو دا انداز میرے نبی دے مشابہ۔ اور امام حسین فرمایا ناف تو لے کے پیروں تک اے میرے نبی دے مشابہ سی۔ صحابہ فرماندے اللہ دے نبی دے دنیا تو جان تو بعد فرمایا اگر ساڈا دل کرے پیغمبر دا دیدار کریے اسی دوویں شہزادیاں نو کھڑا کر دیندے سی۔ فرمایا کہ مکھ حسن دا ویکھ دے سی، چال حسین دی ویکھ دے سی، چل دا حسین مصطفیٰ دی طرح سی، بول دا حسن مصطفیٰ دی طرح سی، ہو بہو مشابہ۔ میرے بھائیو دوستو بزرگو، امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے 7 سال تے کچھ مہینے پیغمبر دی صحبت اختیار کیتی ہے۔ 7 سال تے کچھ مہینیاں تو بعد اللہ دے نبی دا انتقال ہو جاندے۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ تو پیغمبر دیاں 13 حدیث مروی نے، 13 روایات 7 سال دی عمر دے اندر حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے امت تک پہنچائے۔ جنہ جو مشہور روایت امام حسن رضی اللہ تعالیٰ فرماندن کہ میں اللہ دے نبی کو اپنے نانے کو روایت حفظ کیتی ہے، زبانی یاد کیتی ہے کہ حضور علیہ السلام نے فرمایا حسن دین دے کسے معاملے وچ تینوں شک ہوئے انہوں چھوڑ دمی، فرمایا کدی شک دے پیچھے نہ لگی، فرمایا یقین دے اتے عمل کریں، شک دے اندر فرمایا شک دے پیچھے نہ چلیں، شک نو اختیار نہ کریں۔ اے بچپن دے اندر امام حسین پیغمبر حسن پیغمبر کو روایت لیندے نے۔ پھر میرے بھائیو دوستو بزرگو، بچپن حضرت امام حسن امام حسین دا حضور علیہ السلام دے یاراں نال گزردا، پیغمبر دے وفاداراں نال گزردا ہے کہ حضور علیہ السلام دی وفات تو بعد فرمایا حضرت ابوبکر صدیق نکلے مسجد چوں باہر، حضرت امام حسن تے امام حسین کھیل دے پے نے۔ حضرت ابوبکر صدیق نے دونوں نو اپنے کندھیاں تے اٹھا لیا، فرمایا میں انہاں نو اللہ دے نبی نو سواری کر دیا ہاں، دیکھیا انہوں نبی دی سواری کیتی۔ فرمایا حضرت ابوبکر صدیق نے کندھیاں تے اٹھایا، اٹھاؤن تو بعد پیچھے حضرت علی آگے۔ جدو حضرت علی آئے حضرت ابوبکر صدیق نے دیکھا، فرمایا علی بیٹے تیرے نے شبیہ رسول اللہ لیکن شکلہ مصطفیٰ نال مل دیا نہیں، پتر تیرے نے لیکن انہاں دی شکلہ نبی نال مل دیا نے، تیرے نال نہیں مل دیا۔ میرے بھائیو دوستو بزرگو، امام حسن رضی اللہ تعالیٰ عنہ جنہ دا ایک عمل ایسا گزریا پیغمبر دی اتباع دے اندر گزریا، انہاں تو بڑا صاحبزادہ کوئی نہیں، انہاں تو بڑا جناب علی پیغمبر دا تعلق رشتہ دار کوئی نہیں کہ حضور علیہ السلام نے اتنی عظمت دیتی، اتنی جناب علی انہاں دی فضیلت بیان کیتی، لیکن عاجزی امام حسن رضی اللہ تعالیٰ دی زمانے دیکھیے اتنی عاجزی نہ زندگی گزاری امام حسن رضی اللہ تعالیٰ نے، اور فرمایا کہ جدو امت مسلمہ دے اتے ایسا وقت آیا کہ مسلمان آپس سے تلواراں لے کے کھڑے ہو گئے، اس وقت اس نبی دے نواسے نے پیغمبر دی اس بات نو سچا کر کے دکھایا جڑی اللہ دے نبی نے بشارت دیتی سی۔ فرمایا میرا بیٹا حسن فرمایا کہ 2 عظیم مسلمانہ دے گروہاں دے اندر فرمایا صلح کروائے گا۔ حضور علیہ السلام نے سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ دی ایسی تربیت کی تھی اور ایسی قرآن دی تابعداری دے اندر زندگی گزاری، فرمایا جیڑا مال آ جاندہ سی فرمایا اللہ دے راستے اندر خرچ کر دیندے سی، کدی جوڑ کے نہیں رکھیا، کدی بچا کے نہیں رکھیا۔ کیویں بچا کے رکھن؟ بچپن ہے حضرت امام حسن دا، فرمایا کہ انہاں دے گھر دا دروازہ مسجد نبوی دے سین چ کھلدا سی، دروازہ کھولیا مسجد نبوی دے سینے چائے، مسجد نبوی دے اندر صدقے دی کھجوراں دا ڈھیر لگیا ہویا، صدقے دی کھجوراں پئیاں ہویاں۔ حضرت امام حسن دا بچپن ہے، فرمایا قریب گئے
جا کے اس کھجور نو پکڑیا. کھجور بچے دی عادت ہے جیڑی چیز پکڑے منہ دے اندر پا لیندا. انہوں نے کھجور صدقے دی منہ دے اندر پائی. اللہ دے نبی نے فرمایا کک کک الفاظ اللہ دے نبی نے بولے اور انگلی ڈال کے پیغمبر نے منہ دے وچوں امام حسن دے منہ دے اندر کھجور باہر کڑ کے فرمایا بیٹا نہ باہر نکال دے, اسی سید ہیں, سیدہ تے صدقہ حرام ہے, سیدہ تے صدقہ نہیں لگدا. حالانکہ شریعت دا کوئی عمل بھی ہے وہ بالغ ہون تو بعد نافذ ہوندا ہے. جتنی دیر تک بچہ بالغ نہیں اتنی دیر تک کوئی عمل بھی کرے تو گناہ کوئی نہیں, اس سے پکڑ کوئی نہیں. لیکن امام حسن رضی اللہ تعالیٰ عنہ چونکہ صرف جنتی نہیں سی, اے جنتی جوانہ دے سردار سی. پیغمبر اس چیز نو بھی برداشت نہیں کیتا کہ حضرت حسن دے منہ دے اندر کوئی صدقے دا لقمہ چلا جائے, اگرچہ بچپن دے اندر چلا جائے. میرے بھائیو ایسی تربیت پیغمبر نے کیتی ہے. پھر میرے بھائیو دوستو بزرگو جنت دی سرداری ملی ہے. اللہ دی ذات نے علم بھی دیتا, تقوی بھی دیتا, فرمایا طہارت بھی عطا کیتی, مقام بھی عطا کیتا. اس واسطے میرے بھائیو دوستو بزرگو زندگی گزار دیا ہویا پھر حضرت امام حسین حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ نو فرمایا زہر دیتا گیا. زہر دی وجہ تو حضرت امام حسن دا جگر چیریا گیا. فرمایا کٹ کٹ کے منہ دی طرفوں نکلیا جگر. اس طرح سخت زہر دیتا گیا اور 28 سفر مسفر حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا دینے اور امام حسن رضی اللہ تعالیٰ عنہ جنت البقیع دے اندر دفن کر دیتا گیا. اور واقعہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا ایک دفعہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور خلافت دے اندر بیٹھے نے, خصوصی لوگوں نے ملاقات کرتے پے نے. بیٹا عبداللہ بن عمر آیا, دروازے تے دستک دیتی. حضرت عمر نے فرمایا میں خاص میٹنگ کردا پیا, اندر آن دی اجازت نہیں. امام حسن آئے نے. اے امام حسن دے بارے واقعہ عام طور تے امام حسین دے بارے بیان کیتا جاندا. حضرت امام حسن آئے, حضرت امام حسن نے دیکھیا عبداللہ بن عمر نو اجازت نہیں ملی, اے بھی واپس چلے گئے. کسی نے پیغام دیتا حضرت عمر نو, حضرت عمر نے بلایا, فرمایا حسن واپس کیوں جا رہے ہو, ملاقات واسطے اندر کیوں نہیں آئے. فرمایا جی میں کیا کہ اتنی خاص میٹنگ ہے جدو بیٹے نو اجازت نہیں تے مینو اجازت کتوں ہوئے گی. حضرت عمر رضی اللہ تعالیٰ دی اکھاں وچوں آنسو آ گئے. فرمایا عمر دے قانون عبداللہ بن عمر واسطے تا ہو سکدے نے, علی دے پتر حسن حسین واسطے کوئی قانون کوئی نہیں. اے پیار نے حضرت امام حسن حسین نال نبی دے یاراں دا اے تعلق ہے. 500 درہم مقرر کیتا گیا انہاں واسطے. عبداللہ بن عمر نے فرمایا ابا جی حضرت حسن حسین تو بڑے چھوٹے ہوندے سی جدو میں جنگاں دے اندر جاننا سی, میں جنگاں لڑیاں, میرا وظیفہ تھوڑا ہے, انہاں دا وظیفہ زیادہ ہے. جو حضرت عمر رضی اللہ تعالیٰ نے بدری صحابہ دا وظیفہ زیادہ مقرر کیتا سی, جتنا بدری صحابہ دا وظیفہ مقرر کیتا اتنا ہی فرمایا کہ حضرت عمر نے حضرت حسن حسین دا مقرر کیتا. حضرت عبداللہ بن عمر رضی اللہ گل کی تھی, حضرت عمر رضی اللہ تعالیٰ فرمایا تم موازنہ اپنا حسن حسین نال کرداں. فرمایا انہاں دے باپ جیسا تیرا باپ کوئی نہیں, انہاں دی ماں جیسی تیری ماں کوئی نہیں, انہاں دے نانے جیسا تیرا نانا کوئی نہیں, انہاں دی نانی جیسی تیری نانی کوئی نہیں. اے محبت دے رشتے صحابہ نے پیار کیتے, اے تعلق گزارے. میرے بھائیو دوستو بزرگو جوانی دے اندر حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ شہادت پاگے. سخی انسان سی, نڈر انسان سی, بے باک انسان سی, تقوی والے انسان سی, شرافت والے انسان سی. اور جس طرح دی شرافت ماں اندر سی اس ماں دا اثر حضرت امام حسن حسین چ نظر آندا سی. جدو ماں ساری ساری رات مصلے تے کھلو کے قرآن دی تلاوت کرے نا تو بیٹا پھر نیزے دے اتے بھی قرآن دی تلاوتاں کر دے. پھر جدو امام حسن دا آخری وقت آیا حضرت امام حسین قریب آئے, فرمایا بھائی حسن اپنے قاتلاں دا متعین کرو, تھون کس زہر دیتی ہے, کسے دے بارے شک ہے تو دسو. فرمایا مینوں ایک آدمی دے اتے شک ہے, ایک عورت دے اتے شک ہے, مینوں زہر دیتی گئی, وہ دے اتے شک ہے. فرمایا متعین کرو. حضرت امام حسن نے فرمایا مینوں شک ہے اگر انہیں زہر نہ دیتی ہوئی تو وہ دے کل انہیں قتل کریں گا, بدلہ لمے گا, کل قیامت تل دن حسن مجرم ہو جائے گا. شک ہے مینوں. فرمایا کہ ہو سکتا ہے. امام حسین نے فرمایا اگر پک ہوئے بھی قتل ہی انہیں کیتا ہوئے, شہید انہیں کیتا ہوئے, پھر
حضرت امام حسن نے فرمایا اگر انہیں شہید کیتا ہے پھر بھی حسین تو بدلہ نہ لے، میری طرفوں خدا بدلہ لینے والا کافی ہے۔ اے حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ایک کردار پھر جنت البقیع دے اندر دفن کر دیتا گیا۔ اے نواسے دا حال ہے، اے پیغمبر دے نواسے دا حال ہے۔ پھر 17 رمضان سیدہ طیبہ طاہرہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انہاں دی وفات دا دن ہے۔ حضرت سیدہ عائشہ حضرت عائشہ فرماندی نے بعض فضیلتاں مینوں ایسی حاصل نے جے دے اندر کوئی اور میرا شریک کوئی نہیں، او فضیلتاں مینوں ہی ملیاں۔ پہلے نمبر تے حضرت عائشہ فرماندی نے بالغ ہون تو بعد سب تو پہلے جدا میں چہرہ ویکھیا انہوں آمنہ دا لال کہندے۔ بالغ ہون تو بعد سب تو پہلے چہرہ آمنہ دے لال دا سیدہ عائشہ فرماندی نے میں ویکھیا۔ دوسرے نمبر تے فرمایا ساری ازواج وچوں واحد میں بیویاں جڑی پیغمبر دے نکاح وچ کنواری آئیاں، باقی بیویاں ساریاں فرمایا کہ شادی شدہ طلاق یافتہ کوئی بیوہ ہو گئی ہے، شوہر فوت ہو گئے، لیکن ساریاں بیویاں وچوں فرمایا واحد میں سی کہ جڑی اللہ دے نبی دے نکاح دے اندر جے میں سیدہ خدیجہ فرماندیاں سی۔ سیدہ خدیجہ نو فضیلت سی، اللہ دے نبی نے فرمایا خدیجہ واحد عورت ہے جنہوں میں محمد کوارا ملیا، خدیجہ نو میرا نبی کوارا ملیا۔ اور حضرت عائشہ فرماندیاں نے کہ اپنے نبی نو میں کواری ملی ہاں۔ اے فضیلت۔ پھر اگلی فضیلت فرمایا ساریاں بیویاں وچوں واحد میں بیوی ہے کہ میرے بستر دے اتے قرآن آ جاندا سی، جبریل قرآن لے کے آ جاندا سی، باقی ازواج دے بستر تے قرآن کیوں نہیں سی آندا؟ علماء نے حکمت لکھی ہے کہ پہلی جتنی بیویاں وہ کسی ہور دا بستر بن چکیاں نے، لیکن عائشہ واحد خاتون ہے جدا پیغمبر تو علاوہ اور بستر کوئی نہیں، نبی دا بستر ہے۔ اس واسطے دے بستر دے اتے جبریل آ جاندا سی، فرمایا جبریل قرآن لے کے آ جاندا سی۔ اور سیدہ عائشہ دی شادی ہوئی او بھی با کمال، اللہ نے آسمانہ تو جبریل نو بھیجیا، ریشم دا کپڑا جنت دے وچوں ریشم دا کپڑا لیا گیا، اس ریشم دے کپڑے دے اندر حضرت عائشہ دی تصویر رکھی گئی۔ عائشہ دی پاک دامنی کتنی عظیم ہے، کتنی پاک دامن عورت ہے کہ نوریاں دا سردار اللہ نے تصویر او دے ہاتھ چ نہیں دتی، کپڑے دے اندر لپیٹ کے دتی گئی، کپڑے دے اندر لپیٹ کے سیدہ عائشہ دی تصویر دتی۔ اللہ دے نبی فرمایا جبریل کی لے کے آیا؟ فرمایا اللہ دا حکم ہے جے دے واسطے آئی ہے اوہی ویکھے، جے دے واسطے آئی ہے اوہی ویکھے۔ میرے بھائیوں اللہ دی ذات جان دی سی، عالم الغیب ذات سی۔ بقرہ قرآن دی سورت نازل ہوئی ہے، آل عمران نازل ہوئی ہے، سورہ نساء ساری 114 سورتاں آسمانہ تو نازل ہوئیاں، کون لے کے آیا؟ بولو کون لے کے آیا؟ جبریل لے کے آیا۔ جی میں قرآن دی 114 سورتاں جبریل لے کے آیا، ایسا واحد عورت ہے جی دی سورت بھی قرآن جبریل لے کے آیا، جبریل لے کے آیا۔ جی میں اس سورت دا انکار کرے بندہ مومن نہیں رہندا، عائشہ دی صورت دا انکار کرے بندہ مومن نہیں رہندا۔ سید عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میرے بھائیوں فرمایا میری خصوصیات وچوں ایک خصوصیت بھی ہے، فرمایا کہ اللہ دے نبی نے میرے دوپٹے نو فرمایا کہ صحابہ دا جنڈا بنا دیتا، میرا دوپٹہ۔ پھر میرے بھائیوں دوستو بزرگوں سید عائشہ دی خصوصیات وچوں اے بھی خصوصیت ہے غزوہ ذات الرقاع۔ غزوہ ذات الرقاع ہویا، اللہ دے نبی جدوں بھی کسے غزوے تے جاندے اپنی ازواج وچوں قرآن اندازی کر دے جدا نام نکل آندا، اللہ دے نبی انہوں نال لے کے چلے جاندے۔ غزوہ ذات الرقاع ہویا، صحابہ نکلے نے مدینے وچوں، راستے دے اندر رات ہو گئی، عشاء دی نماز تو وقت ہو گیا، عشاء دی نماز پڑھی، کچھ سفر کیتا 11-12 دا ٹائم ہوئے گا، اللہ دے نبی فرمایا اس جگہ تے پڑھاؤ کر لو، فرمایا تہجد دے وقت سفر شروع کرانگے، پھر اگے فجر دی نماز جتھے پانی ہوئے گا اتھے جا کے فجر دی نماز ادا کرانگے۔ پیغمبر نے پڑھاؤ کر لیا، خیمے لگ گئے، صحابہ آرام کرنا شروع کر دیتا۔ پیغمبر دی بیوی سید عائشہ اللہ دے نبی دے نال لے، صبح ہوگی، تہجد دا وقت گزریا، فجر دا وقت شروع ہو رہا، سید عائشہ آرام کر دیا پہیاں، اللہ دے نبی نے سید عائشہ نو نہیں اٹھایا۔ اے پیغمبر دی تعلیمات ذرا سن کے جاؤ، حضور علیہ السلام دیاں بڑیاں بڑیاں سنتاں نے، لیکن دو سنتاں حضور دیاں ایسیاں نے جڑیاں نہ بیان کیتیاں جاندیاں نہ انہاں تے عمل کیتا جاندا۔ اتنے مجمع وچوں شاید کوئی ہووے جڑا سنتاں تے عمل کرے۔ پہلی سنت
پیغمبر دی شادیاں 11 ہوئیاں، 11 بیویاں دے اتے پیغمبر نے ساری زندگی کدی ہاتھ نہیں اٹھایا۔ 11 بیویاں دے اتے پیغمبر نے ساری زندگی کدی ہاتھ نہیں اٹھایا، یہ نبی دی سنت ہے۔ دوسرے نمبر تے اللہ دے نبی نے اپنی اولاد اتے کدی ہاتھ نہیں اٹھایا۔ پیغمبر دیاں 2 سنتیں ایسی عظیم ہیں، دسو اتنے مجمع چ ہے کوئی سنت اتے عمل کرنے والا؟ نبی دیاں سنتاں 2 سنتیں ایسی عظیم سنتاں حضور نے نہیں اٹھایا سیدہ عائشہ نو۔ صحابہ دے اندر ہن ہلچل مچی ہوئی ہے کہ فجر دا ٹائم گزر جائے گا، اگے سفر زیادہ ہے، اتنے پہنچدے سب فجر دا وقت گزر جائے گا، لہٰذا صحابہ نے دیکھا کہ حضور علیہ السلام بھی جاگدے ہیں لیکن سیدہ عائشہ آرام کر دیے پئیاں۔ صحابہ نے حضرت ابوبکر صدیق نے دسیا، فرمایا ابو بکر تیری بیٹی دی وجہ تو تاخیر ہو رہی ہے، تیری بیٹی آرام کر دی پئی ہے سیدہ عائشہ، او دی وجہ تو تاخیر ہو رہی ہے۔ حضرت ابوبکر صدیق نے جب سنیا تو حضرت ابوبکر صدیق غصے نال نبی دے خیمے دے اندر گئے، حضرت عائشہ لیٹیاں ہوئیں آرام کر دیاں پئیاں۔ حضرت ابوبکر صدیق نے انج مٹھی بند کر کے انگوٹھا بنایا، انگوٹھا سیدہ دی انج کمر دے اندر ماریا، انگوٹھا ماریا۔ باپ سی بیٹی نو مار سکدا ہے، باپ نو اختیار ہے، اے انگوٹھا ماریا۔ سیدہ اٹھ کے بیٹھ گئیاں، فرمایا تیری وجہ تو سارے صحابہ پریشان ہیں، تیری وجہ تو کہ سفر نہیں ہو رہا، تیری وجہ تو جناب علی فجر دی نماز چلی جائے گی، تو آرام کر دی پئی ہیں۔ حضرت ابو بکر صدیق نے باپ نے انگوٹھا مارے بیٹی نو، پیغمبر نو انج کر کے بیٹی نو انگوٹھا مارے باپ نے، لیکن خدا نو یہ بھی برداشت نہیں ہویا، فوراً جبریل بھیج دیتا، آسمانہ تو جبریل بھیج دیتا، فرمایا عائشہ نو نہ اٹھاؤ، فرمایا فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا، تھانوں یہی نہ بھی اگے جا کے پانی مل جائے گا، نماز پڑھ لواں گے۔ فرمایا اگر پانی نہ ہوئے ایتھے مٹی نال تیمم کر کے نماز پڑھو، اگے جان دی ضرورت نہیں۔ اے سیدہ عائشہ صدیقہ دی وجہ تو تیمم دا حکم سیدہ عائشہ دی وجہ تو ملے ہے۔ صحابہ نے جدو آیت سنیے فرمایا کہ ابو بکر دی بیٹی تیرا پہلی وجہ نہیں، کئی موقع ایسے آئے نے اللہ نے تیری وجہ تو اپنے قانون بدل دیتے نے، فیصلے بدل دیتے نے۔ پھر میرے بھائیو دوستو اگلا غزوہ جناب علی بن مستلق، او دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم گئے نے، او دے اندر بھی قرے دے اندر سیدہ عائشہ دا نام آیا، گئے نے لیکن وہ غزوہ نہیں ہویا، اللہ دی ذات نے بغیر لڑائی تو فتح عطا کر دیتی۔ حضور واپس آ رہے نے، واپس اندر ایک جگہ تے پڑاؤ کیتا، پڑاؤ کر کے فرمایا صحابہ اپنی حاجت پوری کر لو۔ جدو حضور علیہ السلام نے صحابہ اپنی حاجت واسطے نکل گئے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ دی ڈولی اٹھائی جاندی سی، سیدہ عائشہ دا بدن دبلا پتلا، اتنا وزن ہی نہیں، صحابہ دی حکم سی ڈیوٹی سی، وہ آ کے ڈولی اٹھا کے اتنے رکھ دیندے سی، پھر اٹھا کے تھلے رکھ دیندے۔ حضرت عائشہ اپنے قضائے حاجت واسطے گئیاں تے جا کے اتنے قضائے حاجت کیتا تے ہار گر گیا، ٹوٹ گیا، جاڑیاں دے اندر ہار گم ہو گیا۔ سیدہ عائشہ نو تاخیر ہو گئی، اتنے ہار لب دے ہویا، اندھیرا سی، وقت رات دا سی، فرمایا پتہ نہیں چلیا۔ صحابہ آئے، آ کے ڈولی اٹھائی، اتنے رکھی، سفر شروع ہو گیا۔ سیدہ جدو واپس آئیاں دیکھیا سفر سارے چلے گئے نے، لشکر چلا گیا۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمایا کہ پیچھے ایک آدمی آ رہے ہیں، کیونکہ اصول ہوندا سی ہر قافلے آلا اپنے تو 2-3 میل ایک بندہ چھڑ دے سی تاکہ قافلے دی کوئی چیز رہ جاوے، وہ آ کے اس جگہ تے آندا سی، آ کے کوئی چیز دیکھدا سی کسی دی رہ گئی ہوئے وہ لے کے آ جاندا سی۔ حضرت عائشہ لیٹ گئیاں، فرمایا اگے جا کے قافلے والے نو پتہ لگے گا میں نہیں، یا وہ واپس آ جان گے یا پچھوں کوئی آدمی آ رہا، فرمایا وہ آ جائے گا۔ فرمایا سیدہ عائشہ نے اپنا دوپٹہ لیا، اپنے وجود دے اتے چادر لئی، لیٹ گئیاں۔ حضرت صفوان بن معطل فرمایا اے آئے نے، انہوں نے آ کے دیکھیا کوئی چیز پئی ہوئی، قریب آئے دیکھیا، سیدہ عائشہ نے آہٹ سنی، انج کر کے اٹھ کے بیٹھیاں۔ سیدہ عائشہ نو صفوان بن معطل نے پردے دے حکم نازل ہون تو پہلے دیکھیا اسی، جدو سیدہ دے نظر پئی، صفوان بن معطل نے فرمایا نا بن معطل تو حیادار آدمی نہیں دیکھیا۔ انہیں ایک جملے تو علاوہ کوئی گل نہیں کی تھی، قریب آ کے سواری بٹھائی، میں سواری تے سوار ہو گئی۔ صفوان بن معطل مہار پھڑ کے گے چلدا پیا، قافلے نال مل گئے، میں قافلے چلی گئی، مدینے چلے گئے۔ فرمایا مدینے چلے گئے مینوں خبر کوئی نہیں۔ فرمایا جدو میں قافلے جا کے شامل ہوئی ہیں اس ٹائم فرمایا منافقین وچوں عبداللہ ابن ابی منافق اس طرح دی جماعت دے کچھ بندیاں نے مینوں دیکھیا، انہوں نے دیکھیا تو انہوں نے گلاں بناونی شروع کر دیتیاں۔ مدینے دے اندر کوہرام مچ گیا،
کہ معاذ اللہ نقل کفر کفر نہ باشد. نبی دی بیٹی جناب علی پاک دامن کوئی نہیں, صفوان بن معطل دے بارے الزام تراشی کرنی شروع کر دیتی. سیدہ کہندی مینوں خبراں ہی کوئی نہیں. فرمایا مینوں تا اس دن پتہ لگیا جدن مینوں اپنی لونڈی نال قضائے حاجت واسطے جاندی پئی تے راستے اندر دا پیر پھسلیا. انہیں آکھیا ہلاک ہو جائے ام مستہ ہلاک ہو جائے. میں کہ تو اپنے پتر دی ہلاکت دی کیوں دعا کر دی ہے؟ انہیں کہا اچھا تینوں پتہ نہیں مدینے دے اندر کوہرام مچے ہے, لوکی تیرے بارے گلاں کر دینے. فرمایا میں گھر آئی, اللہ دے نبی دا چہرہ میں کچھ دنوں تو دیکھ دی پئی سی کہ پیغمبر دا مزاج بدل گیا, پیغمبر دا انداز بدل گیا. فرمایا ورنہ اللہ دے نبی تاؤ سن. فرمایا جس جگہ تو میں ہونٹ نہ لا کے پانی پیندی سی پیالے, اللہ دے نبی اس سے جگہ تے ہونٹ لا کے پانی پیندے ہوندے سن. فرمایا اتنا پیار کر دے سی. فرمایا اللہ دے نبی کو مسجدوں بھی اجازت منگی, یا رسول اللہ گھر جاواں. اللہ دے نبی فرماندے ایسا ٹھہر جا, کی کرنا جا کے ٹھہر جا. میں گھر آئی, میں جا کے اللہ دے نبی نے فرمایا یا رسول اللہ میں اپنے گھر جانا چاہوں. حضور نے فرمایا اجازت ہے, جا سکتی ہیں. جدو اتنی جملہ کیا عائشہ فرماندی میرے پیروں تھلوں زمین نکل گئی. اج مینوں روکیا کوئی نہیں, اج مینوں جناب علی روکیا نہیں. فرمایا میں روندی ہوئی جدو اپنے گھر دی طرف گئی, گھر گئی تے میرا ابو بھی روندا پیا, میری اماں روندی پئی. کیوں نہ روے؟ پاک دامن بیٹی دے اوتے الزام لگ جاوے, شریف باپ کدوں برداشت کردا. فرمایا باپ بھی رو رہے ہزاروں کی تار, اماں بھی رو رہی ہے. حضرت عائشہ فرماندی میں مصلی بچھا کے میں بھی رونا شروع کر دیتا. اللہ تو تے جان دے, اللہ تو تے جان دا میری پاک دامنی نو, اللہ میرے کردار نو تو تے جان دا. ادھر عائشہ اپنے گھر آئی ہے, ادھر پیغمبر نے مسجد نبوی دے اندر میٹنگ بلا لی ہے صحابہ دی. صحابہ آ جاؤ, دسو میری عائشہ دے بارے تھوڑا کی خیال ہے. اج پیغمبر صحابہ کولو عائشہ دی عفت دے بارے رائے لے رہا. فرمایا تسی دسو میری عائشہ دے بارے تھوڑا کی خیال. صحابہ رائے دیندے پینے, رائے دیندے پینے, رائے دیندے ہوئے اللہ دے نبی دی نظر عمر تے پہ گئی. عمر تو کدوں بولے گا, عمر تو کدوں بولے گا؟ اج میری عزت دے اوتے انگلیاں اٹھ دیاں پیاں, عمر تو بھی بول. مینوں انج لگدا عمر نے کیا ہوئے گا کہ انہاں نوں بول لین دے, عمر آخر وچ بولے گا. عمر جدوں بول دے پھر اللہ عمر دے جملیاں نوں آسماناں تے لے جا کے واش کر دے, پھر انہاں جملیاں نوں اللہ قرآن بنا کے نازل کر دیندے. اللہ دے نبی نے جدوں حضرت عمر کو پوچھا عمر تو دس, حضرت عمر نے فرمایا آقا گستاخی معاف, گستاخی معاف. پہلے اے دسو عائشہ دا نکاح تھوڑے نال میں کروایا؟ فرمایا نہیں. ابو بکر کروایا؟ فرمایا نہیں. عثمان علی کروایا؟ فرمایا نہیں. تھوڑا نکاح عائشہ نال کینے کروایا؟ فرمایا آسمانہ تو جبریل تصویر لے کے آیا سی, اللہ نے کروایا. عمر تلوار کڈی. فرمایا پھر بس کر دیو, ایندہ تو بعد کسے آکھیا عائشہ دے بارے کوئی انگلی اٹھائی. فرمایا عمر دی گردن اتار دے گا. عمر دی پھر زبان نہیں, عمر دی تلوار فیصلہ کرے گی, کیونکہ عمر دی زبان فیصلے کم کر دیے, عمر دی تلوار پھر فیصلے زیادہ کر دیے. اج عمر برداشت کیوں نہیں ہوندا؟ اج کیوں نہیں جنہاں دے وڑکیاں دی منجی عمر ٹھوکی ہوئے انہاں نوں عمر کیویں برداشت ہوندا؟ مرد جرار, مرد ہنر بیجنا پڑا, اونچے بدن پہ اونچا ہی سر بیجنا پڑا. سب سے بڑے نبی کی حفاظت کے واسطے فولاد سے بھی سخت بشر بیجنا پڑا. ارے بڑھنے لگا تھا زور جہالت کی فوج کا, روئے زمین پر رب کو عمر بیجنا پڑا. آقا پھر پریشان ہون دی لوڑ نہیں, پھر خاموش ہو جاؤ, عمر دی تلوار فیصلہ کرے گی. فرمایا سبحانک ھذا بہتان عظیم, یہ تا بڑا وڈا بہتان ہے. اللہ دی ذات نے عمر دے جملے بھی بدلے نہیں, اوہی جملے اللہ نے قرآن بنا کے نازل کر دیتا. فسبحانک ھذا بہتان عظیم, اے بہتان ہے. اللہ دے نبی گھر آئے, عائشہ دے گھر آ کے بیٹھ گئے. اب آئیے بیٹھی ہوئی, میرا باپ بیٹھا ہویا, میری اماں بیٹھی ہوئی. اللہ دے نبی آئے, آ کے فرمایا عائشہ کتھے ہے؟ یا رسول اللہ عائشہ تا مسلح تے بیٹھی, کھاندی بھی کچھ نہیں, پیندی بھی کچھ نہیں, روئی جا رہی ہے. بلاؤ عائشہ نو. عائشہ آ گئی. حضور فرمایا عائشہ فرماندیاں نے, اللہ دے نبی نے منو فرمایا عائشہ اگر کوئی غلطی ہو گئی ہے مینوں دس, میں رب کو معافی منگ لواں, مینوں دس میں معافی منگ لواں. اتنا جملہ کیا. فرمایا میری اکھاں وچوں آنسو, آقا اج تھانوں بھی میرے تے یقین نہیں رہا, اج تسی بھی لوکاں دی گلاں وچ آ گئے ہو. فرمایا اللہ دے نبی بیٹھے نے کہ آسمان تو وہی آنی شروع ہو گئی. میرے ماں باپ ڈر دے پے نے, پتہ نہیں کی فیصلہ ہوئے گا.
لیکن مینو یقین سی اللہ دی ذات نے سورہ نور دے اندر 17 آیتاں میری عزت دی حفاظت دے اتے اللہ دی ذات نے نازل کر دیتی. میری پاک دامنی دے اتے 17 آیتاں قرآن بنا کے نازل کر دیتا. ایمان سلامت رکھنا ہی تا اصحاب نبی تے پہرا دے, صدیق عمر دا نوکر بن, عثمان علی تے پہرا دے, جنہوں پاک قرآن نے ماں کھے اس اماں جی تے پہرا دے, جے پتر حلالی ہے نادر وط صدیق دی تے پہرا دے. کیوں پہرا دینے ہے ملکہ ملک صداقت دی, صدیق دی صاحب زادی قسم خدا دی تائیوں پاک نبی دے گر آئی, ہائی پاک نبی دے دہ دی قسم خدا دی ککھ جتنا کچھ کر نہیں سکتی اے ٹولی ابن سبا دی قسم خدا دی. انصرو پتر حلالی نہیں جڑا قدر کرے نہ ماں دی قسم خدا دی. ماں عائشہ صدیقہ ایمان علیہ دی ماں, قرآن نے واضح طور تے اعلان کر دیتا, فرمایا ایرے گیرے دی ماں نہیں, عائشہ کے دی ماں ہے, بولو, فرمایا مومنہ دی ماں, ایمان علیہ دی ماں. میرے بھائیو دوست بزرگو, 21 رمضان سیدنا حضرت علی المرتضیٰ دی شہادت دا دینے, علی حضرت علی دے بارے اللہ دے نبی نے فرمایا اقضاہم علی, علی فرمایا اللہ دی ذات نے بڑا علم دیتا ہے, بڑی ذہانت دیتی ہے, بڑی فصاحت دیتی ہے, بڑی بلاغت دیتی ہے. حضرت علی المرتضیٰ دے علم دا مقابلہ کوئی نہیں کر سکتا. علی قرآن دی سورہ فرمایا سورہ فاتحہ دی میں تعریف تفسیر لکھن بیٹھ جاواں اوٹھاں دی ایک جماعت و کتاباں نو چکے پھر بھی علی دا علم نہیں مکدا. اتنا علم والا علی ایک سورہ فاتحہ دی تفسیر کرے, فرمایا اونٹاں دی جماعت چکے, اتنا علم اللہ دی ذات نے دیتا. اقضاہم علی, اللہ دے نبی دا ہر یار او دی خوشبو اپنی ہے. کسی نو اللہ دے نبی نے صدیق دا لقب دیتا ہے, کوئی عادل بن گیا ہے, کوئی غنی بن گیا ہے, کوئی جناب علی علم دا پہاڑ بن گیا. حضرت علی المرتضیٰ دا علم حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ دے زمانے دے اندر ایک غلام آ گیا, اپنے مالک نو قتل کیتا, انہوں سزائے موت دا حکم سنا دیتا گیا. سزائے موت واسطے جاندہ پیا, غلام روندہ پیا, میں بے قصور ہوں, میں بے گناہ ہے, میرا جرم کوئی نہیں. حضرت علی المرتضیٰ نے سنیا, انہوں بلایا, فرمایا تو اپنے مالک نو قتل نہیں کیتا. اس سکے میں کیتا. مالک نو تو قتل کیتا, فرمایا میں کیتا. فرمایا کہ پھر تو بے قصور کے, انہوں نے کہا میں بے قصور ہے, قتل بھی میں کیتا ہی لیکن میں بے گناہ بھی ہے. فرمایا میرا قصور کوئی نہیں. تحقیق کیتی گئی, فرمایا میرے مالک نے میرے زبردستی کی تھی, بدفعلی دی کوشش کی تھی, میں قتل کر دیتا. حضرت علی نے فرمایا گواہ, فرمایا گواہ کوئی نہیں, گواہ میں ہے. فرمایا کہ میں گواہ ہے, میرے نال اور گواہ دیکھنے والا کوئی نہیں. فرمایا گواہ تیرے کول کوئی نہیں. فرمایا پھر تینوں فیصلہ سزائے موت دا قتل تو کیتا, اقراری مجرم اقرار بھی کردا پیا. انہیں کہا میں بے گناہ, اگر میں بے گناہ قتل کیتا گیا کل قیامت والے دن مجرم بن جاؤ گے. حضرت علی نے فرمایا عمر اگر ہو سکے یہ کیس مینوں دے, میں تحقیق کرنا چاہنا. فرمایا علی کر تحقیق, تیرے حوالے کر دیتا. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے فرمایا او دے وارثاں نو بلایا, مالک دے وارثاں نو, فرمایا کہ تسی اپنے آدمی نو کس جگہ تے دفن کیتا. فرمایا فلاں جگہ تے. فرمایا اس جگہ نو کھود دیا جائے, نکال لیا جاوے. علی کیویں دا فیصلہ؟ فرمایا جے دے گواہ زمین دے اتے نہ ہون پھر زمین دے تھلوں لبنے پیندے نے. ادھے گواہ اتے کوئی نہیں ملدا پیا, تحقیق میرے ذمہ لائی ہے. اقضاہم علی, علی ارگا فیصلے کرنے والا کوئی نہیں. ابو بکر دا زمانہ فیصلے علی کر دے, سیدنا عمر دا زمانہ فیصلے علی کر دے, حضرت عثمان دا زمانہ فیصلے علی کر دے. فرمایا پھر زمین دے اندروں گواہ لبے جان گے. حضرت علی نے فرمایا قبر کھودی جائے. قبر کھودی گئی, وچوں مالک دی لاش کوئی نہیں, وچ لاش کوئی نہیں. فرمایا سیدھے اس جگہ تے دفن کیتا. فرمایا اس غلام نو چھوڑ دیو, غلام سچ کہندے اے بے گناہ. علی کیویں فیصلہ کیتا ہے؟ قاضی شورا فیصلہ دیتا ہے, اینو سزائے موت دا حکم دیتا ہے. تو کہنے اینو چھوڑ دو بے قصور ہے. فرمایا مینوں اپنے نبی دی حدیث یاد ہے, ایسا کام کرن والا بدفعلی کرن والا مرد نال
فرمایا قبر دے وچ دفن کیتا جاندا ہے، اللہ دی لاش نو اٹھا کے قوم لوط دے اندر منتقل کر دیندے نے۔ فرمایا کہ دی لاش اس جگہ تے چلی گئی ہے، سچ کہہ رہا یہی کام کیتا گیا۔ میرے بھائیو دوستو بزرگو، حضرت علی المرتضیٰ اتنا علم، صحابہ فرماندے کوئی مسئلہ پیش آ جاندا علی کو سوال کیتا جاندا، حضرت علی فی البدی جواب دیندے سی۔ لیکن میرے بھائیو دوستو بزرگو، حضرت علی نو جدو کسے مسئلے چ مشکل پیش ہوندی، علی دوزانوں ہو کے بیٹھ کے سیدہ عائشہ دے دروازے تے نظر آندا ہے۔ فرمایا سب تو زیادہ کائنات، سب تو بڑی عالمہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، علی جیسا بہادر، علی جیسا علم فضل والا، جدو پوتے دی وراثت دا مسئلہ آیا، حضرت علی صحابہ نو لے کے امی عائشہ دے دروازے تے جان دینا، اماں سانو یہ وراثت دا مسئلہ سمجھ نہیں آ رہا۔ اما عائشہ وراثت دا مسئلہ سمجھاؤں دی پئیے، 1,24,000 صحابہ اکرام اور فرماؤندے نے سانو کسے ٹائم بھی کسے مسئلے اندر بھی پیش کوئی مشکل پیش ہوندی، فرمایا سی سیدہ عائشہ دے دروازے تے جان دی۔ فرمایا عائشہ صدیقہ اے وجہ سی نبی دی شادی کرن دی عائشہ صدیقہ نال۔ آج لوگ کی اعتراض کر دینے اتنی چھوٹی بچی نال 53 سال دے بندے نے شادی کر لی۔ معاذ اللہ پیغمبر تے اعتراض کیتا جاندا کہ سیدہ دی عمر کتنی، اور حضور علیہ السلام دی عمر 53 سال، 10 سال سیدہ عائشہ نے پیغمبر دے نال گزارے نے۔ 10 سال دے اندر پیغمبر سوندے کیویں سی، کس کروٹ تے سوندے سی، ہاتھ تھلے رکھ کے سوندے سی، پیغمبر نے تہجد دی رکعتاں کتنیاں پڑھیاں، شب برات دی عبادت سید عائشہ تو منقول، پیغمبر دی تہجد دی عبادت سید عائشہ نے نقل کیتی ہے، پیغمبر دے سونے دا طریقہ سید عائشہ نے نقل کیتے، گھر اندر بیویاں نال سلوک سید عائشہ نقل کر دیا نے، پیغمبر دی گھر دی زندگی دا ایک ایک لمحہ، ایک ایک کردار، پیغمبر دی ایک ایک سنت اگر آج محفوظ ہے، سید عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انہاں تو روایت ہوندہ ہے، انہاں نے نقل کر کے امت دے حوالے کیتے۔ میرے نبی علیہ السلام دی وفات تو بعد 48 سال تک سید عائشہ زندہ رہی نے۔ 48 سالہ اندر صحابہ فرموندے نے کس سے حضرت عائشہ دی موجودگی اندر کوئی سوال کردہ حضرت عائشہ تو علاوہ جواب کوئی نہیں سی دیندہ، اما عائشہ جواب دیندی سی، اے امت دی عالمہ، امت دی بہادر۔ حضور علیہ السلام نے فرمایا دنیا دے اندر جڑیاں کامل ترین عورتاں گزریاں، حضرت آسیہ، حضرت مریم، حضرت خدیجہ، سیدہ فاطمہ، حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، اے پیغمبر دی بیوی ہے۔ میرے بھائیو دوست بزرگوں، بڑی فضیلت نبی دی اس بیوی دی، لیکن سیدہ فاطمہ نال پیار دیکھو، ماں تے بیٹی دا آپس پیار دیکھو۔ ایک دفعہ حضرت فاطمہ نے فرمایا اماں جی میری شان زیادہ ہے۔ فرمایا کیوں کہ فرمایا میں نبی دی بیٹی، تسی غلام دی بیٹی۔ سیدہ نے فرمایا کوئی شک نہیں، تسی نبی دی بیٹی ہو، میں غلام دی بیٹی ہاں، لیکن فرمایا فاطمہ اگلی گل بھی تو سن، نبی دی بیٹی امتی دے گارے، امتی دی بیٹی نبی دے گارے ہے، نبی دی بیٹی امتی دے گھر، امتی دی بیٹی نبی دے گھر، نبی دی بیٹی دے نکاح دا وقت آیا، میرا نبی پوچھ دے فاطمہ تینو اپنے نکاح دے اندر ولیاں دا سردار منظور ہے؟ تے عائشہ دے نکاح دا وقت آیا، پوچھن والا پوچھ دے عائشہ تینو اپنے نکاح دے اندر نبیاں دا سردار منظور ہے؟ ایس فاطمہ تیرا مقام بڑا زیادہ ہے، لیکن تیرے بابا نے فرمایا ہر نیک اور جنت اپنے شوہر دے نال جائے گی۔ فاطمہ تم بھی جنت جائیں گی، تو تو جنتی جوانہ دی سردار ہے، جنتی جوان عورتاں دی سردار ہے، تو بھی جنت جائے گی، میں بھی جنت جاواں گی۔ فرق اتنا ہوئے گا جدو تو جنت جائے گی تیرے ہاتھ دے اندر ہاتھ علی المرتضیٰ دا ہوئے گا، میں جنت جاواں گی میرے ہاتھ دے اندر ہاتھ محمد مصطفیٰ دا ہوئے گا۔ تیرے بابا نے کیے جنت ہر نیک عورت نو تخت ملے گا، فاطمہ تینوں بھی تخت ملے گا، مینوں بھی تخت ملے گا، لیکن فرق اتنا ہوئے گا جنت دے تیرے تخت دے اتے بیٹھن والا تیرے نال علی المرتضیٰ ہوئے گا، میرے نال تخت دے اتے بیٹھن والا محمد مصطفیٰ ہوئے گا۔ اے پیار دیاں گلاں، اے محبت دیاں گلاں، کوئی موازنہ نہیں۔ اے نہیں ہے جے میں حضرت علی المرتضیٰ نے حضرت حسن نو بٹھایا، فرمایا حسن، فرمایا آج بیٹھ جا،
تیری اماں تے تیرا چھوٹا بھائی اپنے نانے کو حضور علیہ السلام کو گئے ہوئے نے، حسن آج بیٹھ میں تیرے کو سوال کردہ، میرے سوال دا جواب دے۔ فرمایا جی ابو جی۔ فرمایا حسن تو اپنی شان بیان کر، میں اپنی شان بیان کردہ، دیکھ دے بھی دو اج شان زیادہ کتھے؟ فرمایا کتھے ابو جی تھوڑی شان، کتھے میری؟ تسی باپ ہو میں بیٹا۔ فرمایا نہیں حسن اج تو اپنی شان بیان کر، میں اپنی شان بیان کردہ۔ فرمایا اچھا۔ فرمایا حسن پہلے تو بیان کر۔ حضرت حسن نے فرمایا ابا جی اگر تسی کہندے پھر سنو، میں جنتی جوانہ دا سردار، میرا چھوٹا بھائی جنتی جوانہ دا سردار، میری اماں فرمایا جنتی عورتاں دی سردار، میرا ابا فرمایا ولیاں دا سردار، میرا نانا نبیاں دا سردار۔ میری گل مک گئی ہے، ہن تسی اپنی سناؤ۔ حضرت علی فرمایا کہ مینوں اللہ دی ذات نے، اللہ دے نبی نے فرمایا علی باب علم ہے، میں علم دا شہر ہاں، علی اور شہر دا دروازہ۔ مینوں اللہ دے نبی نے اپنا ویر آکھیا ہے کہ علی میرا ویر ہے۔ مینوں اللہ دے نبی نے آکھیا ہے جنت دے اندر میرا گھر علی دے گھر دے سامنے ہوئے گا۔ اے میری فضیلتاں جدو اپنی ساریاں فضیلتاں حضرت علی نے بیان کر لیاں، حضرت حسن نے فرمایا نا انج نہیں، اے تا میرے بابا دی شان ہے، تسی اپنے ابے دی سناؤ۔ اے تا میرے ابے دی شان ہے، گل ہوئی ہے میں اپنے ابے دی سنائیے، تسی اپنے ابے دی سناؤ۔ حضرت علی خاموش ہو گئے، لیکن حضرت علی المرتضیٰ بھی تھا، پھر علی سی نا علم دا پہاڑ سی۔ حضرت علی نے فرمایا اچھا پھر سن۔ فرمایا میرے پتر جنتی جوانہ دے سردار نے، اپنے پتران دی گل کر۔ میری بیوی جنتی عورتان دی سردار، اپنی بیوی دی گل کر۔ میرا سورا نبیہ دا سردار ہے، اپنے سسر دی گل کر۔ حسن خاموش ہو گئے، علی دے علم اگے کون بولے؟ دعا ہے کہ اللہ پاک مینوں صحابہ اہل بیت نال سچی پکی محبت نصیب فرمائے۔